سبحان اللہ. ساڈے قاری صاحب دی چلدی، ساڈے استاد صاحب دی چلدی تراوے مرن گھر ایتھے اللہ دے قرآن دی چلنی ہے تے محمد مصطفیٰ دے فرمان دی چلنی ہے. یہ سمجھ آئیے تا کو سبحان اللہ. ہمارے پیر صاحب ایسے کہتے ہیں تیرے پیر دنا دینے ساڈا استاد آندا ماکا مرے پرا ترٹی نال کسے گٹر ہے تے سان گندا استاد نہیں چاہیے دا. پاوے سڑکاں دے اوتے صفائی کرے عقیدہ صاف رکھے جتیاں لا کے دھرے گا سر تے جا کے دساں گے جانے مان رنگ وے کے نہیں من دے نہ جبہ دستار وے کے مننے محمد مصطفیٰ دا پیار وے کے مننے. سمجھ آئیے تا کو سبحان اللہ. ہمارے پیر صاحب ایسے کہتے ہیں، ہمارے قاری صاحب ایسے کہتے ہیں مارے شیخ الحدیث مگا پرا لے جا اور مر جا انشاءاللہ تیرے سنیا دی اجے وانڈ نہیں آئی. سنی دربار تے مریداں دا رش وے کے نہیں مندا جتھے مندا ہے نبی دا پیار وے کے مندا ہے. بریلی دی مسیت لکھی جائیں گی اجے بھی لکھی جائیں گی کہ نا ساری دنیا تے مسیت تو نہیں نا تو بریلی والے پنڈ دی وجہ تو بھی نہیں نا کو بڑا زرخیز پنڈ نہیں اوتے چٹائی تے بابا باندھا ہے. ایک چٹائی تے بابا باندھا سی جڑا باہروں بھی نبی دا غلام سی تے اندروں بھی نبی دا غلام آیا. تے جڑے ساڑیاں چٹائیاں تے باندھے نے اتو ہوراں دے غلام نے وچوں ہوراں دے غلام نے اے چوتری دے بھی غلام بندے نے پیراں دے بھی غلام بندے نے تے جینوں میں مننا بریلی والا بڑے ہے تے کلا محمد مصطفیٰ دا بڑے ہوراں دا نہیں بڑے آ. شاہ ایویں نہیں مندے یہ ساڈے جی سسٹم ہوندا جدوں گل دی ونڈ آ جاوے تے اسی جتھے جھکنے جانے من اپنے نانے دا پیار وے کہ جھکنے ایویں کدی بھی نہیں جھکے. سانے کو مولوی ٹل لا کے نیواں کر کے وکھاوے مر جاواں گے نیویں نہیں ہوواں گے. جتھے نبی دا پیار آوے گا مولوی نہیں آکھے گا آپے جھک جاواں گے جے سمجھ آ گئی ہوئے تے. یہ اہل سنت کے قید و نظریات میں جڑے کدی بھی مولویاں دسے کدی بھی پیراں دسے تجھے کدی بھی انہوں نے چوڑی چھٹی تجھے چوڑی چھٹنی بھی تجھے فرشتیاں بھی چلنا اللہ تعالیٰ آپ پہ دوڑا حساب کتاب کر لوے گا جو سمجھ آ گئی ہے. پیارے اسی سنیاں دے نبی دے غلامہ پیرہ دے کوئی نہیں. میں ممبر تبے کے دستا پیا لا الہ الا اللہ محمد رسول اللہ کسے پیر دا غلام نہیں. میں محمد مصطفیٰ دا غلامہ صدقے نبی دے یار دے نبی دے یارہ دا غلامہ. تھلے تھلے میں پسند ہی کو نہیں ہوتا جدوں گل دی ونڈ آ گئی ہو رہے ساڈے وہ مرشد نے صدیق اکبر عمر فاروق عثمان غنی مولا علی مولا حسن مولا حسین زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا علی نقی تقی عشقری مہدی غوث پاک بابا فرید شاہ سلیمان توسوی جو سمجھ آئیے جملہ دل تے لکھ لے. میں ممبر تبے کے دستا پیا سنی شکلہ وے کے نہیں مردہ نبی دا پیار وے کے مردہ ہے. آج کل پتہ کی آندھنے ہمارے پیر صاحب کا چہرہ لائٹا مار دے. میں کہا بلال لائٹا مار دا یا نایا نہ مار دا ابو جہل تو لاب لائٹا مار دے ہے. بھائی جان کے سمجھ جلدی پہ یہ بگل دی ابو لاب لائٹا مار دا ہے. ابو لاب بڑا سونا سی مستدرک حاکم حدیث دی کتاب ہے. مستدرک حاکم علیہ صحیحین حدیث دی کتاب ہے. ابو لاب کانا ہو کے سونا آیا. کانا بندہ سونا لگتا جڑا کانا ہو کے بھی سونا لگ گیا کدھا سونا ہونا. ابو لاب نام ہے تو قرآن چاہتے تبت یدا ابی لاب اس کے دونوں ہاتھ ٹوٹ جائیں. برادری اچھی رہے. ابو لاب حضرت علی دات محمد مصطفیٰ دا سکا بٹیٹ چاچا ہے. ایدو آ کے سگما چاچا ہے. حضرت ابو طالب دا برائے حضرت عبداللہ دا بھی برائے. برادری بھی اچھی ریپلائی کرنے برادری پنڈ ملا رشتہ دار
भतीजे भांजे भैन बिरा नानके दादके हर शय उच्ची है ते शक्ल भी उच्ची है खून उच्चा है बरादरी उच्ची है डेरा उच्चा है हर शय उच्ची है कल्ला दिल नहीं रलिया तो अल्लाह फरमाया तेरे दोवें टुट जान लाउन जरा जुमला महसूस करना है तो सरकार जबले अबू कुबैस ते तकरीर फरमा रहे सा सरकार उंगली इंज कीती ते चाचे ने सौड़ पई चाचे ने पवे ते अल्लाह माफी देंदा ए पीर की शय ने तुसी चौधरी की शय हो तुसी महल्ले दा दुकानदार की शय हो तुसी मौलवी इमाम की शय हो अल्लाह ताला वेंदा ही नहीं समझ आ गई होवे दुनिया टूट टाप वेंदी है तो अल्लाह दिल वेंदा है ना भुखड़ा ना भुखड़े दा दिल वेखदे अल्लाह वाले जे वेखण ते दिल वेखदे और ये हदीस दा मफहूम है इन अल्लाह ला यंजुरु इला अमवालिकुम इन अल्लाह ला यंजुरु इला सुवरिकुम फरमा तेरियां शक्लां तेरा माल में तो जदों भी तकांगा बंदिया मैं तेरा दिल तकांगा जे समझ आ गई होवे ते अबू लहब हजरत अली दा ते जनाब हजरत मुहम्मद मुस्तफा दा चचा है शक्ल सोहनी आई डेरा भी सोहना टब्बर भी सोहना कबीला सोहना महला सोहना पिंड सोहना हर शय सोहनी है कल्ला दिल ना सोहना सरकार दे बारे आंदा भी तुहाडी उंगली टुटे नौज बिल्ला तो अल्लाह फरमाया सोहणिया तू ना बोलिए न जवाब हुण मैं आपे दे लई सी तो अल्लाह फरमाया भी तेरे दोवें टुट जाण एक दे बदले एक आख्या एक दे बदले दो आख्या फरमाया तेरी दाह दी दाह टुट जाण जे समझ आ गई होवे अल्लाह सुनिया ये की है फरमाया ये मेरा निजाम है पिंड रलदा है पिंड रलदा सी मल्ला भी रलदा सी बरादरी भी खून भी हर शय रलदी आई दिल रलिया नहीं तो गल बनी दूजे पासे बिलाल नाम दा हबशी बंदा है शक्ल ब्लैक है ते है हबशियां दा स्याह फाम ने शक्ल हबशियां वर्गी है पिंड भी नबी नाल रलदा गुलाम ने इस पिंड च आके मुलाजमत ने किसी दसी ने पिंड भी रलदा शक्ल रलदी बरादरी रलदी कबीला रलदा कोई शय रलदी कल्ला दिल रलिया है कल्ला की रलिया है दिल रलिया है ते नबी फरमांदा काबे ते चढ़ जा अगला जुमला समझ आवे ते ले नहीं सरकार फरमांदे ने मैं मेराज ते गया ते जन्नत टुरदा पिया बिलाल ते टुरदा आवाज ओथे आउंदी पई है सरकार फरमांदे ने मैं मेराज ते गया ते मैं जन्नत दी सैर कर रहा ते मैनू किसे दे कदमां दी आहट दी आवाज ओथे आउंदी है तो सरकार फरमाया जिबरील ए आवाज किस दी है फरमाया तुहाडा बिलाल मक्के टुरदा पिया पीर साहब साडे पीर साहब बखा बिलाल पीर नहीं बिलाल नौकर है ते गुलाम किसे दा ते टुरदा पिंडे च ते आवाज जनता चाहुंदी है जाने मन और जुमला समझ आवे ते दिल ते लिख लई बिलाल भोए ते टुरदा है ते गल्ला जन्नत दे चुंदियां पईयां ने बिलाल दियां नहीं बिलाल दी अजान दियां बिलाल दी नमाज दियां उनके पैरों दे खड़क दियां जो समझ होना आई होवे बिलाल भोए ते टुरदा ते गल्लां उत्थे होंदियां पईयां ने जन्नत दे विच ए क्यों टुरदा पिया सरकार तुहाडा बिलाल टुरदा पिया बिलाल भोए ते गल्लां नबी ते नबी दे जिबरील करदे पे ने ते जानी वंड भी अल्लाह उता किनू करदा ते उता किवें करके ले जांदा है बंदा फरज ते टुरदा है ते गल अरशां ते हुंदी पई है जाने मन बिलाल दा रंग नहीं लड़दा बिलाल दी शक्ल नहीं रलदी पिंड नहीं रलदा कबीला नहीं रलदा कल्ला दिल रलदा है ते जे मूड बड़े ते कुरान उठा के तक लई अल्लाह फरमाता है वल आतियाती तबहा फल मूरियाती कदहा फल मुगीराती सुबहा फअसरना बिही नाका प्यारे मोहम्मद तेरा बिलाल घोड़े ते बवे ते घोड़ा भोए ते टुरे ते पैर जमीन ते लगे थल्लू गट्टा उठे मेरे गट्टा भी प्यारा लगदा है बिलाल तेरा टुरदा भोए ते गल्लां जन्नतां विच बिलाल तेरा बांधा घोड़े ते अल्लाह फरमांदा है वा असरना बई नाका मिन पैरां थल्लों उड्डण वाला गट्टा भी प्यारा लगदा है हुण जिन्नू समझ आवे जे बोले पूरे महल्ले नूं पता लगे नबी दे गुलाम बोले ने हाथ बन के गोटे च बह के राती कल्ला पुछी अल्लाह सोहणिया सन गल समझा असां ते दरबार वेख के मर जांदे आ असां ते पीरां दी टोपी ते कार वेख के मर जांदे आ भावें पीर जो मर्जी बक बक करदा रहे अल्लाह सोहणिया
تو شکلہ تے نسل تے گھر تے باہر نہیں تکدا تو جواب یہی آوے گا کہ گھر تے نسل تکدا ابو جال بچدا ابو لاب بچدا میں بلال کعبے تے چاڑ کے دنیا گل سمجھائیے کہ رنگ لگنا ہے تے نسل تے قبیلہ تے ٹبر وے کے نہیں لگتا مصطفیٰ دا پیار وے کے لگتا ہے آپ کو سبحان اللہ شکر ہے کہ اللہ مدینہ آکھیا تو ساڈا پنڈ آندے تو میں تو نفاد لینا پیر نہ ونجایا کرو خدا دا نہ ہے ہاتھ بندہ پیا تجھے پیر ونجا کے سارے ونجائے نے تو اللہ پوچھنا بھی کیوں پیر ونجائے کیوں پنڈا دے نعرے مادو نبی دا نعرہ نہیں پچدا ایک کو مدینہ وسطا پیا ہے تے ساری دنیا وسطی پئی ہے پیران چھڑ دے نبی دا بن جا دنیا قدمہ دے وچ آ جاوے گی اے نہ کڑمیاں ساتھوں کرایہ بھی لے آئے مدینے تو ان چھڑاں دے کرایہ لائنے تو سال بسالی لیندے مدینے چڑھنا تے لا اپنے ڈیریاں تے لیندے تن مدینے جان لیندے تجین دا نام بریلی ہے نا اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ اے ہے ساڈا بابا آپ ملن گئے ایک بندے جس کا نام سی محدث سورتی ایک بہت بڑے عالم دین سورت انڈیا دا ایک علاقہ جو میں ساڈا ہے نا حافظ آباد انڈیا دا علاقہ سورت گڑھ اوتھے رہندے سن محدث سورتی آپ انہوں ملن گئے نا او مرید سن مولانا فضل الرحمان گنج مراد آبادی دے اور اے بہت بڑے پیر سن انہوں دیوبندی بھی منندے دیوبندی بھی انہوں مندن کے بابا بڑا ٹاپ دا سی تے ساڈا بابا ہے تے ملک بھی مندہ ہے جی ہونے سمجھ آ گئی ہوئے تھے اعلیٰ حضرت ملن گئے جملہ میں بڑی لیول تے گل کرانگا ہے میں نہیں گل شروع کرتا پیا کسی جگہ تے آوے گی تے روح ٹھارے گی جی تیری روح وچ ہوئی صحیح تے یہ پیران کٹ لئی تے مڑ کچھ نہیں ہونا جی سمجھ آ جاوے تاکنے سبحان اللہ آپ ملن گئے اپنے اس بلی نو اے جملہ محسوس کرنا ہے اے او بندہ ہے جنہوں اللہ حضرت عالم من دے ہے یعنی اس نو اللہ حضرت عالم اے بندہ عالم محدث صورتی آپ انہوں کھڑ گئے نا تو آپ فرمانے نے بھی میں دوڑے پیران میں ملنا ہے انہوں نے کہ ٹھیک ہے تسنیا گلنے ہاں وہ سا کیا اے نام دسی آجے کہ کوئی عالم دین آ رہا ہے اے کیا آجے کوئی محمد مصطفیٰ دا غلام آ رہا ہے بریلی تو جدو میں پڑھیا انہوں سنیا میری روح ٹھارا کہ میں تاں دو اندسن لگا بھی پیر کی میں دے ہوں دے ہے تے پیران دے مرید کی میں دے ہوں دے ہے تے نبی دے دین دے غلام کی میں دے ہوں دے ہے فرمایا میرا نا دسی کہ امام احمد رضا آ رہا دسی بریلی تو کوئی نبی دا غلام آ رہا ہے تو یہ ساڑھے ہم پینا ہونا ہوں یہ ساڑھے کسے مولوی کلگی آڑے ہونا ہوں تو ہم گڑیاں دال چکنا ہے میں نے کوئی نہیں چاہتا تو بشک پھول نہ سٹیا کرو کوئی کام نہیں تو پیران دی خراب کر دو پھول نہ سٹیا کرو تو دل دوتے ساڑھے جملے لکھیا کرو قبر جی پھلا کو نہیں ہونا قبر جی محمد مصطفیٰ دی غلامی ہونا حالی سمجھ آئیے کوئی نہیں آپ فرمایا بھی کہ اے نہ دسی کہ کوئی عالم دین ہے دسی آجے کوئی نبی دا غلام ہونا کہ جی ٹھیک ہے جدو آپ گئے نا خادم جا کے اندر جی باہر کو نبی دا غلام آیا ہے ہائے جنہوں جملے دی سمجھ آئی نا جن دے رضویت ہوئی ان دی روح ٹھار جاوے گی تے سرکار فرماندے نے چپ کر رہے بندیا اے غلام نہیں آ رہا ہے اے ساڑھے سنیا دا امام آ رہا ہے جے سمجھ آئیے تاک سبحان اللہ انہوں نے کہا جی مولوی آئے انہوں نے کہا مولوی نہیں آ رہا ہے یہ ساڑھے سنیاں دا امام آ رہا ہے تے یہ اندہ حق بندہ ہے میں جتیاں لا کے جاما تو اندہ استقبال کر کے لیا ماں کر کے گئے تے لیاندہ تے بایا اور اللہ حضرت نو ایک عادت تھی آپ مطالعہ بہت زیادہ کر دیا تے آپ کدی بھی زندگی ضائع کی تھی شروع تو لے کے اینڈ تک اپنی پوری سرکار دے دین دے گزاری جگہ دی ونڈ آ جاوے تھے آپ اتھے گئے نا تے جدوں اتھے بیٹھے جو پیر صاحب فرمانے نے بھی تُساں ترائے دیں رانا ترائے راتاں ترائے دیں ساڑھے کول رانا اتنا اتنا آپ کدی کسے کول نہ رہے فرمایا ٹھیک ہے شاہ صاحب
دیں بھی رواں گا تے راتاں بھی رواں گا. اگلا جملہ محسوس کرنا جدو جان لگے نا انہاں شامہ ٹوپی لائی اللہ حضرت دے سر تے در چھڑی تے نال فرماندے نے اپنی چاہ کے میرے تے در چھڑو جے سمجھ آ گئی تاکو سبحان اللہ. او بزرگ نے تے وقت دے بڑے وڈے پیر نے تے امام فرماندے نے میں گیا تے مہینہ دینے بھی اپنی ٹوپی مہندے چھڑو تے میری تسی لے لو. میں خلافت نہیں دے رہا بلکہ جڑا تکدا پیا سمجھ آوے میں فیض دیندا بھی پیا تے میں فیض لیندا بھی پیا. دوان نے تو ایک گل سمجھانی ہے. ایک عالم دین ہے دوجا پیر ہے. اسے بھی آکڑ دکھائی میں بوہ تک جاما لا میں اٹھ کے بابا میری تجھے کرسی کیوں نہیں لائی. پاکستانوں تیری سمجھ کوئی نہیں آئی بھی تو شہد نہیں ہے تو کتھو آ گئی کرسی آلی جو سمجھ آ جاوے تھے. شکر کر سنی ستے نے جاگ پہ تینوں کرسی نہیں لبنی تینوں کی تو پھٹے تو سنگا بھاڑا ہے جو سمجھ آ گئی تاک سبحان اللہ. کوئی نہیں تو نے سمجھ آئی میں نے پتہ ہے تیونی بھی کوئی نہیں جو سمجھ آ گئی تاک سبحان اللہ. بیلیا اس آمد رضا دا ایک جملہ دسنا ہے. آپ حج تے جانے لگے اتنے جانے لگے حج تے جانے لگے تو آپ دی امی آپ دے نال آئے اور امی دا نام سی حسینی بیگم. کیا نام سی اور باپ دا کی نام ہے مولانا علی نکی خان. علی نکی خان تے آپ دا نام ہے احمد رضا خان جے سمجھ آ جاوے تھے. یہ سارے آلے بیت میں بڑا ڈاڈا پیار کر دیا جے سمجھ آئیے تاکو سبحان اللہ. آپ کے امی نال نے اس لئے حج ہوندا سی سمندر دے ذریعے تے اس لئے طوفان بڑا آیا. آپ امی جان پریشان ہو گئے. جدو واپس آ گئے نا تے امی فرماندے نے کہ فرضی حج ہو گئے ہن دوبارہ تو ادھے جانا تو میرا پتر لڑلا تے میں یہ دوبارہ تکلیف نہیں برداشت کر دی فرض ادا ہو گیا دوبارہ نہیں جانا. انہاں کہ جی ٹھیک ہے. ایک دن آلہ حضرت دے چاچا جان او گئے حج دے تنال گھر دیاں عورتاں میں گئیاں. آپ لکھنؤ تک چھڑن گئے. جدو چھڑ کے آئے نا تے اندر سوڑ پہ گئے. کدی دوانو پوے کدی دوان پوے آکھو آمین. کدی دوانو محمد مصطفیٰ دے مدینے دی سوڑ پوے اللہ چھوڑے میں مدینے جانا ہے. اے سوڑ دوجگا ساریاں سوڑا مکا چھڑے کی جانے مانا جے سمجھ آگئی ہوئے تھے. سوڑ پہ گئے اٹھے. اے ان میرے جملے نوٹ کرے جائے اٹھے تو ماں دے کمرے چ گئے. کی تک دے نے امی جان لیٹے نے تو آپ نے اپنی ماں دے قدمان دے اتے اپنے منہ رکھ دیتا. اے اماں دا مقام ہے. ماں دے قدمان دے اتے اپنا پورا منہ رکھ دیتا. اماں نے جا اک کھل گئی فرمایا کون ہے؟ احمد رضا ہے. جی احمد رضا ماں بیٹا کی مسئلہ ہے؟ امی مدینے جانا ہے. فرما پتر جا ٹر جا. آپ اٹھے وضو کیتا تھا ٹر گئے. جدو امی اٹھیا نا صحیح تو انہاں کیا میرے پیران تے کون آیا؟ گھر دے آکے ابھی وہ آئے کدے حج تے ٹر گئے نے. انہاں کیا یہ جی کبھی ہو سکتا میرے دس سے تو بغیر ٹر جاوے. انہاں کیا اماں جی دعا تو پوچھ گئے نے. انہاں کیا واپس بلاؤ. آپ بڑے لاڈلے آئے اپنی امی نے اور میں واپس بلاؤنا کہ ماں جو تے چروکنے ٹھر گئے. پھر فرماندے نے وضو کر کے گئے. کوئی نہیں تو انگالہ دی وانڈاؤں دی. اے بے ترتیبیاں ماما نہیں جمدیاں ہی دے باپ بے ترتیب آڑیاں ماما تے مصطفیٰ دی غلام ماما جمدیاں نے جو سمجھ آگئی ہوئے تھے. فرمایا وضو کر گئے جی گھرو وضو کر کے نکلے. فرمایا پانی کی دے جی پانی. فرمایا میرے کمرے چ رکھ دے. اون دی اون تک میں پانی تک دی رواں گی جب پتر نے پیر دھوتے نے جو سمجھ آ گئی تاکہ سبحان اللہ. ماں نے پتر نال دا پیار کرنا چاہیے. ساڑیاں ماما وہ گلاس جوڑی رکھ دی. گلاس پر چتی تے کدھر لیں گے فوتگی ہوگی ادھر لیں گے. یا شادی لینے لگے پیچھے نہ گلاس لینے تے چھابے بھی کڈنے تندوریاں بھی نویاں کڈنیاں. کوئی شے بھی نویں دینی. سرانہ نواں دینا. بسترا نواں دینا. جوڑی رکھنے صندوقاں وچ. جنے میرا چھوڑا یا نہیں کردہ میرا مکھا تیرا علاج کردہ ہے جے سمجھ آ گئی تا کو سبحان اللہ. وہ گھر پیر آ جاوے. بستر بھی نواں بانڈے بھی تے کھالن بھی تے عرش ہے
نویں پتران کدی زندگی سونی روٹی دینی میری جان جملہ دل تے لکھ لے بندہ اولاد دا حیا کرے اولاد اپنے ماں باپ دی فرما بردار بن جاتی ہے ماں باپ نے اپنی اولاد دی تربیت کرنی ہوندی ہے اے چھوٹا نہیں کام اے لنگر تو بھی وڈی ڈیوٹی ہے تو جو میں اولاد دا لنگر کٹھا کرتا پیا باڑی ڈیوٹی تربیت کر کے نبی دا غلام بنانا لیا ہے اساں وہ کدی بھی کیتی جنے وہ پیران کرنی ہے اساں پاڑنے نے بھائیا یہ ڈیوٹی تو کرنی ہے سلطان باؤ دا نام سنے نکا جا پیرے لوے کون دوان ہوش کوئی نہیں نکا نہیں تجھے گیاگ چھڑے جی سبحان اللہ سلطان باؤ نکے جا پیر نے بڑے بڑے پیر نے پیران دے پیر نے آپ دی امی فرماندے نے باہو جا کسے دا مرید ہو سمجھ آوے تے دل تے لکھ لیا فرماندے نے اممہ تیرے ہوں دیا میں پیران کو نہیں جانا جے سمجھ آگئی ہوئے تھے اے مقام امی جان دے اور ساڑھے بابا فرید مرشد سرکار پیر طریقت رہبر شریعت اصلی پیر طریقت اصلی رہبر شریعت آپ نے خواجہ نظام نو پورا درس نظامی پڑھایا بابا فرید مدرسے پڑھیں دے آئے جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ جیڑا اصلی استاد ہوندہ ہے اندرو بان وہ اکدہ سترہ ہوندہ ہے جے گالتی بانڈ آ جاوے تھے آپ نے خواجہ نظام نو سارا درس نظامی پڑھایا جڑا اس دورے چاہیا مربجہ سارا پڑھایا اور آپ نے خواجہ نظام نو تجوید نال قرآن میں آپ پڑھایا خواجہ نظام نو تجوید نال قرآن پڑھایا کس نال دوڑے پیر سنا جان تجوید نال میں مرید ناوہ تے شاہی نہیں ہے پیران دا گناہ ہے سارا دوڑا ہے سارا جی کی کریے مڑ ساڑھے ابے دے پیر نے ابا مریوے تو نال ضرور مرینا جے سمجھ آ جاوے تو تے سمجھ آ بھی جیڑا آپ نہیں پڑھدا سان گھٹا پڑھاوے گا تے فرید آوی پڑھدا ہے فرید آگاں بچیاں پڑھان دے بھی ہے جدو آپ نے نظام نو پڑھایا نا تے نظام سارا پڑھ گئے تے عالم دین بڑھ گئے جملہ محسوس کریں تے آپ دی دستار فضیلت آئی دستارے تو یہاں دیو نا خواجہ نظام الدین محبوب سبحانی غوث پاک نے محبوب الہی صرف حضرت خواجہ نظام الدین نے جو سمجھ آ جاوے خواجہ نظام الدین محبوب آپ نو بابا فرید نے دستار دینا کیا بے نظام محب الہی بڑھنے یا محبوب الہی بڑھنے سمپل کا لو کہ محب بڑھنے یا محبوب بڑھنے ایتھے جملہ ہے جس واسطے میں ساری تمہید بننی ہے جنہوں سمجھ آوے خدا دا نا جے بولیا وے جی تے خدا دا نا جے دل دے ویچ رکھیا جے وی بابا فرید فرمانے نظام تو عالم دین بن گیا میں تینوں دستار فضیلت دے کے خلافت دینی ہے رنگ لینا ہی محب بڑا یا محبوب بڑا سرکار فرمانے نے اممہ کو پوچھاں گا موڑ دساں گا کیڑا رنگ لینا ہے گوگل تے لاب جائے گوگل تے لکھو کے سامنے آ جائے گا محبوب الہی کیوں بنے سامنے سارا نیٹا آ جائے گا لیکن اسی کدی بھی یہ چیزیں سرچ کی تھیاں ساڑھے شوق اور نہیں جو سمجھ آ گئی یہ تاکو سبحان اللہ ساڑھے شوق ہے سمجھ آ گئی اساں پھر ہسٹری ڈیلیٹ کرنے ہیں ہسٹری کی کرنے ہیں تو فرشتے کو کیا ڈیلیٹ کرنے ہیں اساں موبائل دی ہسٹری کی کرنے ہیں کہ گھر دین پتہ لگے تو فرشتے کو کہیں ڈیلیٹ کرانی فرشتے ہمیں ڈیلیٹ کر دے تو 500 بھی لیں دے چوچا لے کے بھی ڈیلیٹ کر دے اتھو کرانی ہے تو مدینے والے کرانی ہے جو سمجھ آ گئی تھے آپ فرمانے نے جی امی کو پوچھاں گا اماں جو رنگ دسی آپ وہ لینا ہے ایڈا اماں دا مقام ہے کہ کوئی دعان آکھے کا دعان میں دینا خلافت تجھے کو کیا نہیں تو سرکاری تھے جوڑی چونی گتو ٹھوٹو گتو متے کام دوڑا رہ جا سان دے لو بتے کسی اور پاس سے لگ جاؤ دھیان دینا لگیا ہے سان ٹھوٹو گتو تے بابا فرید فرماندے نے لینیاں تا فرماندے نے اممہ کو پوچھنا ہے تا لینی ہے جے سمجھ آ جا بیٹے پیر میر علی شاہ صاحب چشتی نظامی
پیر سیال چشتی نظامی، پیر کرم شاہ صاحب چشتی نظامی، پیر پٹھان چشتی، خواجہ نور ماروی چشتی، یہ سارے مرید نہیں خواجہ نظام دے جو سمجھ آ دو تال سبحان اللہ۔ ایڈا ایویں نہیں ہوتا جویندہ جو سمجھ آ جاوے تے کسی گل پیچھے جویندہ ہے او بابے کلا قرآن پڑھ دینا، قرآن دا حکم بھی من دیا ہے تے عمل بھی کر دیا، تاں اللہ اتنی برکتاں عطا فرما چھڑ دایا۔ انہاں کہ جب میں کو پوچھاں گا تو پھر لواں گا، انہاں کہ ٹھیک ہے جا پھر پوچھیا، آپ ماں کو پوچھن ٹر گئے کہ پیراں کو رنگ کیڑا لینا ہے؟ اساں کدی پوچھے اساں ماں پہ واہ کر کے پیراں کو وسدے رہنے، ماں پہ واہ کر کے درباراں تے وسدے پہ نہیں آ میں مہینہ دربار تے رہنا، مقام ماں کو کیوں نہیں رہندا؟ لیکن سانوں وہ سمجھ ہونی جنت مڑ پیراں کو جو ہوئی تے درباراں تے جنت پیراں کولے نہیں خبردار، جنت پیراں کولے دسی آئے پچھلے بھی پیراں کولے نہیں، درباراں تے کنہ کولے؟ ہاں جی تے موت کتے پہنچ ہے جناب اورانو؟ ہے ڈاڈی جھل جاوے جو برکت آوے گی، جنت پیراں کولے درباراں تے کہ اماں کولے ابے کولے تے جناب نو کتے موت پہنچ ہے، جانے مانے لین سیدھی کر لے، ماں دے قدمہ سے بے جا، ابا مان جا، اللہ گھر بیٹھے نہیں جنت عطا فرما دے گا۔ آپ اماں کو پوچھن ٹر گئے، رستے چ ایک فقیر ملیا، کون ملیا؟ آج کل دے فقیراں ورگا نہ جڑے ساڈے نہ سوٹیاں والے نے، او ہو رہا ہے جی سمجھ آ جاوے تے فقیر ملے تو کہ شاہ جی کدے چلے ہو؟ شاہ جی کدے بڑے سونے رنگ لیندے پھر دے ہو؟ تو نہ کیا تینی کی میں پتا ہوتا کہ شاہ جی کو جی پتا ساتھ بھی لگے جاندہ ہے، اور نہ کیا تو مڑ جی ڈا پتی 10 مڑ کیڑا لواں، محب بنا یا محبوب بنا؟ ایتھے جملہ محسوس کرنا ہے تے فقیر آندہ ہے بھی شاہ جی مڑا اماں کو ہی پوچھے آئے، اے پرانے پیر ماما کو کیوں گل دے ہے؟ پرانے پیر ماما کو کیوں گل دے ہے؟ جنہ دے پیر رس جاون جوں دے بھی تے جبا رس جاوے تے جنے نو پرابلم، اماں رس جاوے تے نو پرابلم، تو پرابلم نہ کر تو اگاہ تے آ۔ پیر مننا کوئی فرض ہے بلکہ مستحب ہے، فی زمانہ کی ہے مستحب ہے کہ منو ٹھیک ہے، نہ منو تو پھر بھی ٹھیک ہے۔ ابا تے اماں 8 باری فرض ہے جے سمجھ آ جاوے، کتنی باری؟ ابا 8 باری فرض ہے جنہوں موقع مارنا ہے، تے اماں میں کتنی باری فرض ہے؟ 8 باری اماں مننا فرض ہے قرآن اچ، اماں مننا قرآن اچ 8 باری، نماز فرض ہے، حج فرض ہے، اماں تبا بھی فرض نے، 2 باری نہیں 4 باری، پورے 8 باری جے سمجھ آ جاوے تھے جڑے میں واقع کیتی ہوئی ہے، میں بول دیں کوئی نہیں، میری ماں ڈاٹ دی ہے تو میں کپیر کروں ڈاٹ دا جڑے شاہ جی گاڑیاں پیران دی گاڑیاں تا پھول ہوں دیا نے، پیران دی گاڑیاں کی ہوں دیا نے تے ابے دیا صحیح دسو تو آپ خراب ہو یا پیر خراب نے؟ تسی خراب ہو، تسی پیر مجائے ہوئے نے۔ اپنی ماں دے قدمہ جو بے جاتے امی جان دا پیر پھاد لے، میری جان اماں دعا کرے، میرا نبی فرماتا اللہ ہمیں قبول کر لیں دے۔ کوئی حدیث نہیں ممبر تبے کہ دفدہ پیر دعا کرے تو اللہ قبول کردہ، یہ حدیث پاک موجود ہے، اماں ابا دعا کرے اللہ تعالیٰ اس سے ٹائم قبول فرما لے۔ آپ فرماندہ نے بابا مردہ جو کہا جی ماں کو پوچھا جی آپ امی کو گئے تے ماں دی خدمت کی، جدو خدمت کر کے آئے نا امی کو بیٹھے آندھے نے امی پیر صاحب رنگ دینا چاندے نے، محب بنا محبوب بنا، جملہ محسوس کرنے تے آپ فرماندہ نے جڑا فقیر نہیں ملیا اس کو پوچھی وہ صحیح دسی دا، اور فقیر نے آپ نے کیا سی بشاہ جی اماں کو پوچھو تے جی اماں نہ دسے تے کل ایتھے آجے کل دن میں دسا، وہ واپس آئے تھے جدو اپنے تو نہ کہی تک بابا آیا، انہوں نے کہا بابا مر گیا، بابا انہوں نے کہا کچھا قبر، انہوں نے کہا دبیا ہی کوئی نہیں، دبیا
دبن والے ہی اساں باہر سٹ چھڑیا جڑے محرم راز حقیقتاں دے وہ راز حقیقت کھول دینا جنہ نہیں ڈٹھا وہ کرن گلاں جنہ ویکھ لیا وہ تا بول دے ہی نہیں ہونا کہ جی وہ باہر سٹیا دبی ہی کو نہیں آپ ان کب اٹھتے ٹوڑ کے میت ہے تو آپ فرماندے نے بیلیا مین پیانا ہے کال آمی تین دساں گا اپنا پتہ ہی کوئی نہیں تے بڑے دعوے کردہ وطنا ہے جملہ سمجھی آپ نے گل کی تھی تے بابا اٹھ کے بہ گیا بابا اٹھ کے بہ گیا اندھے شاہ جی مریا کوئی نہیں دوانو سمجھان پچھے مریا دوانو سمجھان پچھے مریا انہاں کہا سمجھ نہیں آئی انہاں کہا میں محب آئے میں بھی اپنے پیر کلو محب بان کے دنیا دے لگا پھرنا محب دا مطلب ہے صرف رب نو پتا ہوئے دنیا نے پتا نہ ہوئے محب دا مطلب ہوندہ ہے رب جانے رب دا بندہ جانے کی مقام ہے دنیا نو پتا ہوندہ محبوب ہوندہ ہے رب نو بھی پتا ہوندہ ہے رب دی ساری مخلوق نو بھی پتا ہوندہ ہے فرمائے شاہ جی میں محب بڑھیا سی تو سا نہیں بڑھنا تو ہی محبوب بڑھنا ہے سارا ہندوستان تو اڑے قدمہ دے ویچ دھرنا ہے جے سمجھ آ جاوے تے آدھا اسلام جے سمجھ آئیے تاکہ سبحان اللہ ویسے کرنی دا نام سنی اور ویسے کرنی ایک باپا سی میرے نبی دے غلام جے سمجھ آ جاوے اپنی مان بڑا مندہ آیا مان مندہ آیا اما نبی ویکھنا ہے فرمایا پتر جا ویکھیا جی ہن نہیں تے ملی نہیں تے واپس آ جانا آپ گئے تے سرکار جنگ تے آئے سرکار کتے آئے جنگ تے تو آپ فرماتے نے جی گھر کھڑکایا حضرت اماں عائشہ نے پوچھایا بھی کی مسئلہ ہے جی میں سرکار نو ملنا ہے فرماتا جنگ تے گئے نے ٹھیک ہے جی پھر میں چلنا آپ واپس آ گئے سوچو اتھے تو تمہارا جی کی کرنا ہے اساں جائیے اپنا مرشد ویکھن تو مرشد لیٹر تسی آ جانا یا بہ جانا اسے بہ جانا بڑا آئے سار پارا اور سارا مغا کی جانا ہے اماں بڑا پہ رات کے دو کی چوکی کاٹ لی سرکار واپس مڑ گئے سرکار ویکھے نہیں تو واپس مڑ گئے سرکار جنگ تو واپس آئے نا جملہ محسوس کریں کہ سرکار فرمانے نے ساڑھے گھر کون آیا ہے اماں جی فرمانے نے خیر ہے دوانے کی میں پتہ ہے فرمایا کوئی آیا سی جی اویس نام دا بندہ آیا سی فرمایا دوانے کی میں پتہ چلے ہے کہ سمجھ آوے دل تلے کھلی میرا نبی فرماتا ہے جتے کھلوتا رہے وہ تو نور ہونا بھی نکل دا پہ آئے جتھے کھلوتا رہے اتھو نور ہونوی اے اماں دا ٹلے جی ٹھیک ہے آکو سبحان اللہ جی ٹھیک ہے آکو سبحان اللہ اے اماں دا ٹلے جی محکتے ہو جانے آکو سبحان اللہ اے اماں دا ٹلے اماں دا جینو مڑے کر کے آنے بھی میں مڑے رانا نکے پھر آکو اماں ران دیئے مر جائے انشاءاللہ اپنی ماں نو پیر من لے دنیا قدمہ دے ویچ آپ پہ آ جاوے گی اماں تو بڑا کوئی بھی مرشد جاگتے ہو سکتا یہ میرے نبی دا فرمان مفہوم جڑا میں دس دا پیا سرکار دا غلام آیا صحابی تو اسے منت مان لیں کی مان لیں منت کہ میرا اگر فلاں کم ہو گیا تو میں کعبے دی چگاٹ چماں گا ان دا کم ہو گیا منت پوری ہو گئی اس کی منت مننی کعبے دی کی چماں گا تو ایسی کی مننے ہیں چورا نہ دے گا جیتے رہو بیٹا بولیا کرو تاکہ پتہ لگے پہ سمجھ آر بچے بیچے نہیں اچھی کی مننے ہیں دے گا تو یا مننے جنہیں میں لیٹ رکھ رہی ہے میں کی رکھ رہی ہے لیٹ رکھ رہی ہے تو یا دیگ تو یا فلانا تو یا فلانا تو یا فلانا تو نماز کیوں نے پڑھ دی قرآن کیوں نے پڑھ دی جنہیں میں دربار تے لنٹر پہ بینے تو بہن کو بوئیں کوئی ہوندی ہے بہن کو بوئیں کی کیتی ہوندی ہے تو دربار تکی پارے ہوندے نے جانے مان لنٹر نہیں بچائندہ جے سمجھ آگئیے تے دین مان لے بھاویں ریڑی لاویں گا اللہ تعالیٰ مڑو تھی جنت عطا کرے گا اور تسی اللہ نے تدانا لایا کرو یار بہ جاوے نکے دو میں اب بہ جا موبیلی آکو سبحان اللہ بہن کو بوئیں کھوندے بہن کو کی کھوندے لیں میں نے بوئیں دے چھڑ نہیں تو میں مڑ تیرا مرن جی انہیں چھڑ دینا وہ ڈردی دے چھڑ دیا میرا برا ہے تو چلو انہیں میری بوئیں دے چھڑو نہیں اممہ ران دے میرے بران دے چھڑ
تو برا آندا ہے جے تو نہ دیتی تو میں بولنا کوئی نہیں کڈا سونا برا ہے جے سمجھ آ جاوے تے ہیں جڑا بوئے پیچھے بولدا پیا ہے اے برا ہے او یہ نہیں ہے برا ہوندے برا دا مطلب ہوندا ہے جڑا کہ براوا تیرا انج بندا ہے تے تو بڑا ہے میرا نام بڑیا مڑ بھی لگ جائے گا او دی منت پوری ہو گئی ہاں منت کی ہو گئی پوری اور ذائقہ جی پھر منت پوری ہوگی تو میں پھر کعبے دا چگاٹ چو میں آواں تے ہن جملہ محسوس کرنا ہے تو جے سمجھ آوے تو پھر بولنا ہے نہ سمجھ آوے تو پھر چپ رہنا ہے ہن تو میں شیر سنا کے موقع چڑھنی ہے گھنٹہ ہو گیا تو پتہ لگ گیا تو میں لگ گیا جے سمجھ آ جاوے گھنٹہ پورا ہو گیا آکو سبحان اللہ سرکار تے غلاموں سرکار فرماندنے ہو گئی جی منت پوری ہے پھر کعبے دی چگاٹ چو میں آواں مدینے تو مکہ واہ دور ہے مدینے تو مکہ واہ کار تے بھی دیں لے جاندہ ایڈا دور ہے تے آندہ سرکار مڑ میں کعبہ چو میں آواں اس لے جانا سی اٹھاں تے یا گھوڑیاں تے جنہوں جملے دی سمجھ آوے ریپلائی انج کرے کہ پورے پینڈ نو پتہ لگے نبی دا غلام بولے تے جس نو نہ آوے جا کے دربار تے ناچ نوچ لوے جنہوں سمجھ آوے دین دی ایتھے بول لوے تاکہ پتہ لگے درباری نے بیٹھا نبی دا غلام بیٹھے سرکار فرماندنے ابا ہی جی ابا ہے میرا نبی فرماندہ جا گھر ٹور جا پے دے پیر چومرے علاقہ پہ جوار جمعے سواب گھر بیٹھے رتا فرما دے میں غصہ نہ کرو تے گل کر لوا پیر لب جاوے قادری ساؤنڈ صاحب پیر لب جاوے صحیح کداؤں ازی چمڑ تو بغیر لکڑ دیں دیں میں تو نیا لے لو چمیاں پیر نہیں جنت ڈیندی جے سمجھ آ گئی ہے تے بوتھی اڑا لا لے آجا اب میں ہوندہ پہ میری لت پیر چھلے چھڑے میں نے چمیاں کوئی شے نے ڈھینی میں ممبر تبے کے دستا پہ آجے سمجھ آئیے تا کو سبحان اللہ تو یہ چمبڑ دینے میں جی میں شدیانو کی ہو گیا اللہ دوڑیا محبتہ سلامت رکھے اللہ دونوں دوڑی محبت آجر عطا فرمایا کو سبحان اللہ پیر لب جاوے صحیح اچھا ایک ویسے گال پوچھا لائٹلی جی کر کے کتنے کو پیران دیات چمے ہیں کوئی ایک دو یا ڈھیر سارے اڑان دینے میں پیر آئے تھی تو میں تا جا کے مڑ بوسا لے آئے میں پیران دا بوسا مڑ جڑے باڑے میں چندرے لڈے جنے اے سواری تا کمال ہو گیا میں تا گھنٹا پیر دا بینداریا مرشد پاک دے آج تے مینوں جنے ایڈی نوکری لبیے بھی پیران لے بیٹھا تے پیران نہیں چھڑایا تے میں پورا گھنٹا پیران دے پیر دا بیندار رہا کدی ابے دے بھی پھدے نہیں پیرا کہنا بس کر نہیں حضور جٹ کو اور تے ابا کیوں ہے میں مردہ پیا جٹ کو دوان ابا میرے کوئی ٹیم کوئی نہیں تیری جنت نہیں ڈھینی جانے من جے سمجھ آ گئی ہے تے اپنے ماں باپ دی خدمت کر لے تے اپنی اماں دے پیر دبا لے ابے دے پیر چم لے اللہ گھر بیٹھے نو جنت عطا فرماوے گا آئی تھا میں نے کہ بابا ملیا اتھے کر کے پتہ نہیں اٹھور گیا کہ بیٹھا ہے اس میں نے کہا جی میں دو میں پاسو جفا گھٹنا ہے گھٹ کے تو اس میں نے چنگری تا گھٹیا ہے پیر ملنا تو جنے سرکار سینہ روشن کریا جائے کی روشن کریا جائے سینہ اور پھر آن دینے جی ایک باری ملو پھر پیر ملنا دینے جی ہاں جی سینہ روشن ہو گئے کدی ابن بھی ملے ہو کدی کیا ہوئے ابا جی آئی لاو یو کدی کیا ہوئے ابو جی دوڑے بڑے پیارے لگ رہے کدی آکھیا ہوئے ابو جی آج بڑے سونے لگ تو کدی آکھیا ہوئے تو پیر ویکھ لینا حضور آج سوٹ بڑا اٹھیا ہے آج ٹوپی تو آٹے تو بڑی ابے دی کوئی شے بھی نہیں اٹھ دی انشاءاللہ اٹھ جامے جو سمجھ آگئی اپنے ابے نے کپڑے سونے لے کے جتا کر مدینے تو ابے واسطے مسلح تے ٹوپی لیاندہ کر جے سمجھ آ جاوی تے انشاءاللہ ہدایت آوی اپنے ابے نے سجایا ابا تیرے گھر دا پیرے موڑے تیرا ابا گڑی ٹورے تو پتہ لگے محمد مصطفیٰ تو غلام جاندہ پہ تو غلامہ وسا کے رکھے آجے سمجھ آگئی تا کو زبان اللہ اسا ماں پہ انہوں دکھی کر کے مار کے قبرے گل کے ختم پڑھائنے ہیں ازے کدی اپنی ماں باپ نے سچی محبت نہیں کی تھی کدی اپنی ماں نے جفا نہیں مارے مڑ بعد روندے رہندے نے حال ہے نہیں اماں کہا اماں مریا نہیں یاد کری دی اماں نے جیوں دیاں پیار کر جے سمجھ آ گئی آتے اماں ورگا بھی کو بلا ہوندہ ہے دنیا تے سبحان اللہ کتے ہو گئے
جی سبحان اللہ. بیلی اللہ دین دی برکت اور دین دی خیر عطا فرمائے. نسلی غلام محمد مصطفیٰ دی ساری آل دی عبدالہ سارے سے اپنا پیار کرنا لے. کوئی نہیں آئی میں نے دواری کوئی نہیں آئی میری آئی ہے میں نے دواری کوئی نہیں آئی. سنی نسلی غلام آل بھی ساری منتا ہے تے یار بھی دوان کو نہیں سمجھ آئی. آل بھی ساری منتا ہے تے یار بھی. دنیا دا کوئی مولوی مفتی باوا پاوا ٹل لا لوے بھی ایک سیابی چھڑ دے دوجے میں تیرے نال کھلو کے مننا تو اساں یہ جواب دینا ہے سرکار دوان چھڑ سکنا نبی دا ایک سیابی بھی نہیں چھڑ سکتے جے سمجھ آ گئی. جونے میں نہیں ہے فلانے مندہ تو میں کہا پرا مار میں تین نہیں مندہ جے سمجھ آ گئی. یہ تھوڑا سبحان اللہ. میں ممبر تو بے کے قسم جنتا پیا لا الہ الا اللہ محمد رسول اللہ سارے دربار سارے پیر میں نبی دے غلام دی جتی تو وار چھڑا جے سمجھ آئیے تا سبحان اللہ. اسی دربار وے کے نہیں من دے اسی نبی دا پیار وے کے مننے میں تو نہیں مندہ تو میں تین نہیں مندہ چبڑ دیا پرا مر جا جے سمجھ آگئی. کہتے جی جنہیں میں نہیں مندہ تو میں تین کون مندہ ہے. دو طرح کھچاں لئی بات تین مندہ کو نہیں جے مندہ ہے تو بندہ مصطفیٰ دے غلام نوی مندہ ہے. اسی غلام تے نبی دی ساری آل مننے شارٹ کر کے گل دا سڑا نبی دی ساری آل مننے. علی پاک دے بیٹے 18 ہیں. کتنے کتنے مولا علی دی 18 بیٹے آئے. کتنے 5.5 ہو پاؤں ادھی چاگی بنا لی میں ساڑھی سوچ اسلامی نہیں. مولا دے 18 بیٹے 17 بیٹیاں ٹوٹل 35 کم و بیش اتنی اولاد آئی جے سمجھ آ گئی ہوئے تے شادیاں بھی 8 واری کیتیاں جے سمجھ آ جاوے تے ساڑھے جدو جی دی پلا نہیں کر لوے تے پتہ کیا نہیں ہے بندہ نہیں صحیح. جڑا دوجی دے بارے سوچے نا تو یعنی بندہ کی ہوئے دوجی شادی کریں. پتہ نہیں سن کون سمجھائیں ہے میں تو سمجھ نہیں آئی. مرشد مولا علی نے وقتاً فوقتاً 8 عورتاں نال نکاح فرمایا ہے. غلطی سمجھ آ گئی. اولاد سی 35 18 بیٹے 18 وچوں 9 کربلا وچ آئے نے دوجے کربلا وچ نہیں آئے. جڑے آئے نے انہاں دے بھی غلاماں جڑے نہیں آ سکے انہاں دے بھی غلاماں. ایتے ساڑھا پتریران دا فرق ہو جاتا ہے. اسی جملہ دیں دے پیان جڑے آ گئے انہاں دے بھی غلاماں جڑے نہیں آ سکے اتھے رہنے انہاں دے بھی غلاماں. پتریر پہ جاندہ ہے وہ آندہ جڑے نہیں آئے منافق نے مگر تو کہہ سکنا ساڑھے کو اتنے دانے ہیں آسان دس دے پیان جڑے آگے انہاں دے بھی غلامہ جڑے نہیں آ سکے انہاں دے بھی غلامہ. اتھو بھی اگاں جاؤ ٹیم مک گیا دانے جان کے دسکنا سی عقیدہ. کربلا وچ علی دے 9 پتر آئے. کتنے 9 شہید ہوئے نے. 9 دے روزے کربلا دے وچ ہنویں بنے نے. کربلا وچ علی دے پتران دے کتنے روزے نے 9. ایک حسین دائے دوجہ غازی عباس دائے. اگلیاں دی کدی کسے فوٹو لائی کدی کسے شیئر کیتی کدی اتھو بنا کے نال چاڑی کدی انجی کر کے سیلفی چکی. میں قید موت پوندی ہے جے سمجھ آ گئی ہے تاکو سبحان اللہ. ایک کون نے جنی علی دے نے میں کہتا ہے کیوں نہیں پوندے جے سمجھ آ جاوے تے. کربلا دے اندر مولا علی دے 9 پتران دے رودے بنے نے. اے ویک کے بھی آندے نے کدی ایتھے نہ لیا 60 پہ بھی جاندے نے. انہاں دی کدی ایتھے آ کے نہ لیا یہ سمجھ آئیے تاک سبحان اللہ. اے کھا پی کے پیر آندے نے گھٹا جرا نوٹ کرتے نے نوٹ نبی دے غلامہ کرنا ہے جے سمجھ آ جاوے تے. کربلا وچ مولا دے 8 پتر نہیں 9 نے 9 دے رودے نے نہ 2 دے. نہ کتنے آندے دوجہ نے بندے کو نہیں پتہ ہے. شہادت کو نہیں لکھی ہوئی گئی. مولوی نہیں پڑھتا پڑھ سکتا ہے پر نہیں پڑھتا. وجہ شاہ جی جی میں پڑھیا تو میرا عقیدہ خراب ہو جانا ہے. مکھا علی دے پتران نہ لیا تیرا بندہ خراب تے ساڈا ہو صحیح جاندہ ہے جے سمجھ آ گئی ہوئے تے.
میرے بلیاں دنیا نبی دی ادھی آل منی ہے دنیا نبی دی غازی عباس دا نام سنا سونا پیر ہے اچا پیر ہے مرشد پیر ہے تے چاچا پیر ہے ساڑھے شامہ دا چاچا سان بڑا لگدا پیارا جو نہیں لگدا انشاءاللہ دی قبر سڑے اسی نا سن کے ٹھرنے ہاں میرے غازی دے ترائے بھرا کربلا دے بچ شہید ہوئے نے غازی دے ناڑ کتنے ویر سی غازی دے ترائے بھرا حسین دے ناڑ غازی دے کربلا بچ کی ہوئے نے کدی بیلیا نہ لیا کدی ذکر کیتا کدی اشتہار تے لکھیا کیوں ایک دا نام عثمان ہے ایک دا نام ابو بکر اتنا عمر ہے مکہ جانے من لے جنے نہیں مکہ میں نے پتہ ہے تے تو نہیں جلیندہ تے سنیا سارا ٹبر جال جانا ہے بلکہ میں ایک مثال دینا جو دوبارہ دینا جو نے دوڑے پنڈ بھی دسی آئی بھی جلال پور دا شہر ہے نا علی دے پتران دے تسی لکھ دے پتر کندے علی دے کتاباں دوڑیاں ورکہ میں کر دے ساں کتاب تیری قلم تیری کاپی تیری ورکہ میں کر دینا تو لکھ دے کتنے نا علی دے پتران دے میں دا لین دینا تو لکھے لکھنے نہیں جوڑ منڈا ہی ہوئے تھے جڑے لکھے نہیں علی دے پتران دے نا لکھ دے ورکے تے چھپینا میں ٹیلہ بنوینا ٹیلہ دا خرچہ میرا باؤن دا میرا ریت دا میرا مستری دا میرا بجلی ساڑی ہر شے ساڑی مستری ساڑا ٹیلہ ساڑیاں خرچہ ساڑا دیاری ساڑی مزدور ساڑا تے بوا توڑا ٹیلہ ساڑیاں تے خرچہ بھی ساڑا باؤن ساڑا مستری مزدور ریت بجلی بوا توڑا لوا سنی نہیں مندہ شکر کر ساڑھے پیر ستے رہن دینے کوئی نہیں سمجھ رہی شکر کر کرمالے ستے رہن دینے جاگ پہ تے تین نیندر نہیں ہونی جانے مانے علی دے پتران دے نا تو نے لکھا سکتا تے ساڑھی مسیحی سارے لکھ لے ساڑھا بابا بریلی چلان کر گیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نے نور تیرا سب کرانا نور کا اسی ادھی آل منی اسا نبی دی ساری آل منی جی سمجھ آگئی ہوئے تک کو سبحان اللہ الحمدللہ سنی نبی دا بڑا ڈاڈا غلام ہے ساری آل دا غلام ہے صحابہ دا غلام ہے عقیدہ بڑا سونا پیش کردہ پہ ہے تے سینہ چوڑا کر کے آندہ پہ ہے نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا وابی نہ بولے دوجہ بندہ بول کے آکھے نبی کا گھرانہ فرشتے کہنے کے مولا فلانا ٹائم دی شہر فلانا آیا فلانی مسجد ہے تیرے بندے بول کے آندے پہ آئے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ ربا معاف چکر میرے جرمانوں تے بے شک میں گنہارا تے جندی واسطے کل کائنات بڑھائیا